لوکاں دی کہانی سنو دوہن بھیڑ تے بھرا چھوڑ کے مدینہ آئے کربلا لوکاں دی کہانی سنو دوہن بھیڑ تے بھرا چھوڑ کے مدینہ آئے کربلا لوکاں دی کہانی سنو دوہن بھیڑ تے بھرا چھوڑ کے مدینہ سیدہ مستور دے برکے نالے اکبر دی دستارے مینو سیرے دے اوسان بے واما دے جکولا سے من بکھنا دے اوسان حوصلے دناس آدھرا عادت ہے ظالم آدھے جلدی کرو پیو تے پترانو میرے دربار چکھناؤ ڈھلی ہوئی رات بابا جی اللہ جانے مجبوری کھیلی آئی پیو ٹرے آپ پترانو نہ ٹھنا پوندا آئی سیدی آواز دیا ظالم کائنات کوئی ہو جیا قیدی بکھا جاندی ادھراتوں پیشی ہوئی ہوئے بدماش ڈھلی ہوئی رات دے ویلے کیوں سجے ظالم دے قیدہ سجاد مبارک ہوئی قیدہ چھوٹ گئی ہے وطن تے والوان وطن دا نام آیا ہے امام فرماندن شرابی کیڑا وطن قیدہ وطن کیا وطن بے غیرت علی سجاد تیرا وطن مدینہ سیدہ دا مدینہ میرے نانے محمد نجف میرے ڈالے علی دی کربلا مولا میرے باب حسین دا تے شام نویکلی میری پھوپھی آلیہ دی ظالمہ دا تیرا کیڑا وطن ہے سیدہ دا میرا ہوا وطن ہے جتھے بھیڑ یادہ ہوئے آئے کر چھوڑیں میں پھوپھی دا برکے نو یاد کر کے رات رہا کمینہ دیکھ کے سجا جڑا نقصان ہویا ہے میں پورا کرنا پھوپیاں نو گھن کے وطن تے ٹروان اللہ گواہ چکے خون دے لڑین سیدہ دے ایک ساوی مستور دے برکے نالے اکبر دی دستارے ہوں دے سیرے دے جنو بیوہ ماں کی ترو کے حسن سیدہ دے مینو دور دے اسے معصوم دے جنو شمر تماچے مارے جدی دادا اور کیا منگنا ہے باقی دبا برو کیا دائے ترے مامل دے پردیسی نوٹر ویسی وطن بیمارے ترے حوصلہ امام فرمانے ترے مامل دے بابا جی اس تو بڑے مسائب نہیں ہوتے ترے مامل دے پردیسی نوٹر ویسی وطن بیمارے بابا جی زندگی ہو گئی ہے توڑے سامنے توڑے ہتھا چھ میں جڑے بدرو بیٹھیں میں ذاکر بنیا جدہ دی میں ذاکری شروع کی تھی آج تائیں میں کوشش کی تھی بھائی کوئی سکیل لفظ نہ مسائب بولے دنا ہے پردے دنا ہے مسلمانہ تو لٹے ہے مسائب تو بابا جی اتنے ہیں بندہ بیان نہیں کر سکتا لیکن خدا کا واسطہ سیدہ ہیں ساڑھے اندر ہاشمی خون ہے فاطمی خون ہے اساں برداشت نہیں کر سکتا سن 2010 دی بات بابا جی چیلم میں کیتا ہی شام صبح 11 دا ٹائم آئی آلیہ سین دی قبر دے کول کھلو کے میں بند پڑے جیڑا ہون سنا میں لگ
کمی نہ دے کے دے سجاد سارا سال تو ہائے کرے ظالم دے کے دے سجاد جنگ بادشاہ دے شغلوں نے تیرا بابا بھی بادشاہ میں بھی بادشاہ جڑا نقصان ہویا میں پورا کرینا میرا لالے ہوں شغل دا نام ہے باقی دا بابا زمین تے جھڑے آئے سیدہ دا تیرے شغل دے میرے اکبر نو ماری ظلم دی سانگ حسینے میں کو نہیں بھولنا قرآن نہ تک دی جویں کی دیش مارے کرو ماتم آکن ہائے حسین واہ بھائی حوصلہ حوصلہ میں کو نہیں بھولنا قرآن نہ تک دی جویں کی دیش مارے بدماشہ دے سجاد او حسین دا سونا بچڑا تیرے زیور آزاد کرنا زیور لہنا وطن تے ٹروائیں بے غیرت دے سجاد منو بابے دا خون معاف کر امام دیوان دیا ظالم میں کلائیں خون دا وارث نہیں اندے ڈھیر وارث جدیدہ دا کون وارث سیدہ دا پہلو وارث جندی توحید بچائی دوجہ وارث جندی نبوت بچائی تریجہ وارث جندی ولایت بچائی چوتھی وارث جڑی چکیاں پی پی پلیں دی رہی آواز اندی ظالمہ پنجواں وارث جد جنازت تیرے پیو تیر مرایا بھیڑی ہتھا نال شکینی رہی یزیدہ دا اور بھی کوئی وارث ہے یا کوئی نہ سیدہ دا سب تو وڈی وارث ہوئے جڑی پیو نال کدا نہیں بولی تنو نومی ترائی جڑی یادی رہی پڑھ قرآن بدماش ہس دے پہ آئے کر نمی میری پھپی خون دی وارث شہیداں او سادات میں معافی مانگ اوکھا جوین کرنے لگا میری پھپی خون دی وارث تھا چھوڑنے دفعہ کافی ٹائم ہو گیا کبھی نہ دے کے دے سجاد وان پھپی کو پوچھا ڈھلی ہوئی رات زندان دے در تے آ کھڑا آواز اندی اماں مبارک بھی قیدہ چھوٹ گئی بی بی عدیت سجاد میں کجھو مبارک دینا ہے میرا اکبر والا ہے میرا غازی والا ہے اماں ظالم دا وطن تے والوار بی بی دی آوان دی سجاد میں فاتحہ او مفتوح میری سین دی آوان دی سجاد جڑے جتمن انہاں دیاں شرطہ نہیں مطالبے ہونے بی بی دی آوان دی سجاد عالم نواق میرے مطالبے مننے میں وطن تے ویسا اما کیڑے کیڑے مطالبے بی بی دی آوان دی سجاد عالم نواق علیدہ مکان دے روان دی اجازت دے وے شام دی عورتاں میں بھرا دی مجلس پر سا میں مکان جلے سا میں ماتم کرے سا امام دی آواز دی اماں تو مکان جھلے نہیں ہے بدماش دا منو خون معاف کر اور میں آلہ لو کیڑے رنگ دی ذاکری سن دے ہو خون دا نام آیا تلیاں ٹیک اٹھیے بی بی آدھی فدق نہیں جیڑا پاچ ویسی میرے ویر غریب دا خونے میں کو حشر توڑی ہے اور نہیں بھولنا جڑا ظلم کی